اللہ سونے رب العالمین جل مجد الکریم نے فرمایا ہے جڑا اپنی مرضی نال زندگی گزاردا ہے اپنی مرضی نال جڑا میلاد چھڈ کے اکھاڑا ویکھدا ہے وہ سونے حق نو چھڑ کے باطل دے چڈیاں سی جا کے بیٹھدا ہے سونے رب العالمین جل مجد الکریم نے فرمایا ہے انا اعتدنا للظالمین نارا پروردگار جل مجد الکریم نے فرمایا ہے جیڑا ساڑے قرآن نو چھڑ کے زندگی گزارن والا ہے اپنی منمانیاں دے نال زندگی گزارن والا ہے سونیا بھاویں مولوی ہون بھاویں پیر ہون بھاویں عوام ہوے بھاویں مولوی اکرم کیوں نہ ہوے رب ذوالجلال نے فرمایا ہے انا سونیا جدو انا تے قد آوندا ہے گل نو پکا کرن واسطے آوندا ہے توجہ ہے جناب دے رب سونا فرماندا بے شک لوگ ظالم نے کون نے کیڑے جیڑے آدھی مرضی نال زندگی گزارنے والے قرآن تو ہٹ کے جیڑا دھی بہن نو پردہ نہیں کراندا پیا قرآن دے مطابق بھی زندگی گزاردا اے اج بوا کھلا ہی رب دا توبہ کر اللہ قرآن نے فرمایا لا تقنطوا من رحمت اللہ میری رحمت نہ امید نہ ہو تیرے ڈگن چ دیر ہے ساڈے معاف کرنے چ دیر اور سونے جدو دی راحت دا ویلا ہوندا ہے نا تے رب دی رحمت صداواں دیر ہوندی ہے کوئی بخشش منگن ہے کوئی ٹکر منگن والا ہے کوئی بیماری تو شفا منگن والا تاں تے کھڑی والا بابا بولیا دو کو تو سنا نہ دیواں ذرا اونچی بولو سبحان اللہ پچھلی راتی رحمت رب دی تے کرے بلند آواز ہے کوئی بخشش منگنے والا تے کھلا ہے دروازہ رب ذوالجلال نے فرمایا ہے او لوگ کون نے بولو بولو یار گل مکائیے ذرا ذوق نہ بولو کون نے ظالم نے کون نے اللہ فرماتا ہے ظالماں دے واسطے اسا بھڑک دی اگ تیار کیتی اسا دیانا اسا رسول اللہ دا کلمہ پڑھ لے ہن کیڑی سانو لوڑ ہے ایتھے میں کہ قرآن اللہ دا سناواں گا تے مڑ تے یہ بھی آکڑ پان چھڑنا توجہ ہے جناب دی مڑ پیچھے تو یہ بھی نہیں آکھے گا تو یہ آکھے گا مولا کریمہ بخش دے بس مولا کریمہ بخش دے مولا کریمہ میں جہنم دا حقدار مہربانی جب فرما جنت عطا فرماویں ہے انشاءاللہ تیری زبان تے جملے رہن کے میں اللہ دا قرآن سناواں گا کہ چل کے ذرا ذوق نہ بولو سبحان اللہ تو عزیزان محترم میرے دوست توجہ کریں جل رب العالمین جل مجد الکریم نے فرمایا ہے انا اعتدنا للظالمین نارا پروردگار جل مجد الکریم نے فرمایا ہے بے شک یہ لوگ ظالم نے تے ظالماں دے واسطے بھڑک دی اگ تیار کیتی ہے میں کلمہ پڑھیا میں بخشیا گیا لے ہن میں پیر پڑھیا مینوں نہ کڑی کو عمل دی لوڑ ہے رب فرماندا جن نے ساڈے قرآن نو چھڈیا آدھی مرضی کیتی ہن شادی ہوے تے ساڈی آدھی مرضی فوتگی ہو جاوے تے ساڈی آدھی مرضی ہے کاروبار ہے تے ساڈی آدھی مرضی ہے اساں اپنے آپ بے مہارے جدے دل کردا اساں ٹرے پھرنے اللہ قرآن فرماندا یحسب الانسان ان یترک سدی پروردگار فرماندا سے تینوں بے مہارت نہیں چھڈیا توجہ ہے جناب دی اور رب سونا فرماندا ہے اسا ظالماں نو اگ وچ تننا کنج سنا دے رب دا قرآن پروردگار فرماندا احاطہ
بہم سرادقھا، چار دیواری دے وچ سٹ کے، ہائے ہائے ہائے، کتھے؟ احاطہ، جی میں پانے نا پنجابی جی ہاتھا چار دیواری بڑی ہے، اللہ فرماندا احاطہ بہم سرادقھا، چار دیواری دے وچ سٹ کے مڑ اگ دے بھمبڑ مچا سا، جدو اگ دے بھمبڑ مچنے نے بندے دی زبان میرے ورگے لانتی دی انج زبان نکلے گی جی میں ہلکی کتے دی زبان باہر نکلتی، اس پھر رب دی بارگاہ چ عرض کرن گے مولا کریمہ وَإِن يَسْتَغِيثُوا يُغَاثُوا بِمَاءٍ كَالْمُهْلِ، پروردگارا ایک پانی دا گھٹ دے، ایک پانی دا گھٹ دے، ایک پانی دا گھٹ دے، صحیح دسیا ایتھے اساں منا نہیں تنی جانے، 7 ونکا کیا کی ہن تے ونکیاں گنیندیاں ہی نہیں، ہن ونکیاں پانی دیاں، ہن شربت انہیں کو آ گئے نے کہ نظر نہ نہیں ہوتے، اتنیاں ونکیاں بن گیا نے، اسا انیاں ونکیاں پیمن دے باوجود پھر اللہ رسول دی نافرمانی نہیں پہ کرنے، کر دے پہ یا نہیں کر دے پہ، موڑو تھے جدو جیب نکل سی نہ ہلکی کتے وانگ جدو باہر نکلے گی اور تھے عرض کرنے کہ مولا کریمہ ایک پانی دا گھوٹی دے چا، پھر رب سونے دی بارگاہ جدو اے آرزواں کرنگے، کیونکہ رب موڑ سندہ تھے ہے نا ان ربی لسمیع الدعا، اللہ سندہ سارے دیاں، پھر اللہ سونا پانی دیوے گا پر ہووے گا کنج دا انج کھولدا یا پانی ہونا ہے جدو ساڑھے بوتھیاں دے سامنے آمنا نا یشویل وجوہ، جدو ساڑھے بوتھیاں دے سامنے آتی نا تے اے ماس جھڑ جائے گا، ماس جڑے جاگ دے بیٹھنو بولے ماس جھڑ جائے گا، اندر جائے گا آندران دے ٹوٹے ہو کے پخانے والے پاس نکل جانے کے، رب سونا فرمائے گا بئس الشراب، تیرا پینا کیڑا گندا ہے، یہ تھے نا یہ ویکھی جاسی ہیں میں مولویاں دی گلاں نے، یہ مولویاں دی گلاں نے یہ رب دے پاک قرآن دیا ہیں جیڑا کہ ویکھی جائے گی، کیا رب دا قرآن سچا نہیں؟ رب فرمائے گا وَسَاءَتْ مُرْتَفَقًا، اللہ انتیا تیرے روان والی جگہ کیڑی گندی ہے، تاں تے سونے سلطان بہو بولے آدھا کو بے تے سنان دے مدر اچھی بولو سبحان اللہ، سخی سلطان العارفین فرما دینے جیم جیوں دے کی جان لی او یارا سار میادی آتے جانے جو مردان قبرائی اندری یارا علی نہ پاڑی اوتھے خرچ لڑین دائی گھر دا ایک و چھوڑا یارا ماں پیو بھائیاں آتے تو جایا زابی قبردار میں قربانی اولاد تھی باہو جیڑا وچ حیاتی مردان توجہ ہے جناب دی اویا سا رسول اللہ دا کلمہ پڑھے ان سانو کیڑا کو ڈر ہے، یہ جملے سننے چاہوں دے نہیں یا نہیں ہوں دے، لوگ کی بول دے نے بولو تو صحیح درہ با گال نو سمیٹنے ذرا ذوق نہ بولنا سبحان اللہ، آن دن میاں اویا سا بخشے جاواں گے سا رسول اللہ دا کلمہ پڑھے ہے ہن سانو کو اگے دا کیڑا کو سانو ڈر ہے،
हाली भी कोई सानू डर है। हुण इत्थे अल्लाह दा पाक कुरान सुनाना तवज्जो है जनाब दी सूरह जुमर शरीफ आयत नंबर 12 मुकदी पे 13 शुरू पे तवज्जो है जनाब दी सिपारे दे नंबर 23 है जरा ज़ौक़ ना बोलना सुभान अल्लाह। परवरदिगार ने फरमाया कुल सोनिया तुसा अपनी ज़बाने अक़दस दे विचों फरमाओ। रब सोने अपने यार दी ज़बान शरीफ चों ये जड़ी मैं गल करन लग्या ये कढवा के ते तेरियां मेरियां आकड़ा पनवाइयां ने जेड़े असां एवें चौड़े होए फिरने सानू केड़ा कोई डर है असां ते बख्शे होया है असां रसूलुल्लाह दा कलमा पढ़ लिया है। और सोने हुण मैं अगे चल के दसांगा भी अजाब तो बचना किन्ना ने जाके उत्थे। हुण मैं जड़ी आयत करीमा सुनान लग्या ना पिछा ये नहीं आखेगा ओ यार वेखी जस रब्बे जुल जलाल ने फरमाया कुल इन्नी अखाफु इन आसैतु रब्बी अज़ाबा यौमिन अज़ीम। तवज्जो है ना जब बोल सही ऊंचे जरा सुभान अल्लाह। सोनिया तुसा एक गल गौर ना सुन लवे सोनिया तुसा अपनी ज़बाने अक़दस दे विचों फरमाओ अगर बिल फर्ज पहले एक गल ज़हन च रख लवे नबियां कोल गुनाह नहीं होंदा नबियां कोल गुनाह हो सकदा ही नहीं नबियां रसूलां दे कोलों गुनाह हो सकदा नहीं ये अकीदा सब पक्का रखना। इत्थे रब सोने एक यार दे मुंह शरीफ विच गल कढवा के ना ते तेरियां मेरियां आकड़ा बनाईयां ने सोनिया तुसा ऐलान फरमाओ अगर बिल फर्ज मैं मुहम्मद कोलों ना फरमानी हो जावे रब दी अगर नहीं हो सकती नहीं रब सोने यार दे मुंह शरीफ विचों ये गल कढवा के ते आ साडी आकड़ बनवाई कि सोनिया तुसा फरमाओ अगर मेरे कोलों रब्बे जुल जलाल दी ना फरमानी हो जावे ते मैनू अपने रब कोलों वड्डे दिन दे अजाब दा डर है। रसूलुल्लाह अपनी ज़बान शरीफ जो रब कुरान नाज़िल फरमावे रसूलुल्लाह अपनी ज़बान शरीफ जो फरमान मैनू डर है ते उम्मती आखे मैनू डर नहीं बोलते सही जरा वो डरना चाहिए या नहीं डरना चाहिए वो जिन्ना कोलों गुनाह हो ना सके रब उन्हां दी ज़बान शरीफ विच ये गल कढवा रहा है सोनिया तुसा फरमाओ अगर बिल फर्ज मेरे कोलों मेरे रब दी हो जाए ना फरमानी ते मैं कयामत दे दिहाड़े वड्डे अजाब तू मैनू डर है ते सोनिया हाय उम्मती नू ते फिर हर कदम ते डरना चाहिए या नहीं या उम्मती नू अल्लाह रसूल दी गल्लां नू तोड़ मरोड़ के फिर दीन नू अपने मगर चलाउना चाहिए या उम्मती नू दीन पाक दे मगर चलना चाहिए। तवज्जो है जनाब दी हुण अगे सुनावा रब दा कुरान जरा ज़ौक़ ना बोलो सुभान अल्लाह। हुण इत्थे हर बंदा आंदा मैं मोमिन हां तुसां आंदा सा मोमिन है हुण अल्लाह दे कुरान कोल पुछने मोमिन केड़ा है। तवज्जो है जनाब दी हाँ जी मौलवी दे घरे जी हुण टीवी लगा खड़ा है तो फिल्म ड्रामा तो मुड़ो चल नहीं चलना तो नहीं चलना तो कुरान आस्ते मसीते तो कुरान के खिलाफ नहीं लगता और पुत्रा नु कपड़े लै देंदे नहीं इत्थे हर ईद लै देंदे नहीं लै दे बोलो तो सही जरा लै देंदे हो सही दसिया जिन्ने आप बैठे हैं कदे ईद दी ईद कदे कुरान दा खिलाफ भी नहीं है मुड़ पुत्रा नाल प्यार है कुरान नाल ते नहीं जिथे बंदा पोतर दा सूट लैंदा है अल्लाह दे पाक कुरान दा खिलाफ नहीं आ सकदा उत्थे अपनी अपने मसीता च ख्याल रखा करो चलो दुए नहीं आके ख्याल आया तो चलो संगियो तुसा ही कोई अपने जिन्नी कमाई चो चलो बंदा महीने बाद है खिलाफ ही लै लवे अल्लाह दे पाक कुरान अज मस्जिद जाने ना तो सही गल है दिल एडा परेशान होंदा है कुरान पाक पे ने विच मौलवियां दे टुकर सुके पे ने विच ये कुरान पाक दा उलियां लगियां पियां किरलियां विच अपने घर बनाए डेमुआं विच अपने घर बनाए ने
تے مولوی صاحب تے مسلے تے یری گند ہوئے تے شگردان مار مار کے لانتی صاف نہیں کیتا نے نو صفائی نہیں کی تھی نے او اللہ دا پاک قرآن کائنات دا والی پیا ہوں دے تے گند مٹی پیا دینو کنجن فرق نہیں پہندا یار میں آدھا خیال کردہ پہ اللہ دے قرآن دا خیال سونیا مومن ہوئے جیڑا سب ساری کائنات نالو اللہ رسول دے قرآن نال پیار کرے توجہ ہے جناب دی اگے چلیے ذرا ذوق نہ بولو سبحان اللہ چلیے تے تھکے بیٹھے ہو تو بس سے کرنے جیڑا آج ٹکر دی خاطر بھاویں مولوی بھاویں میں ہوں میں بھی ایک کام کراں دا ٹکر دی خاطر دین نو مروڑ کے لوگاں دے سامنے ہمیں کوڑ شوڑ مار کے تے ٹکر کٹھے کر کے زندگی گزاردا جدوں انج دے ملہ نو موت ہوندی بولو تو صحیح ذرا تے تھوڑے گاڑ باڑے بول دے نہیں نے جندے جو کوئی نہیں ذرا اونچی بولو سبحان اللہ تے جیڑا مولوی صرف روپیاں دی خاطر روپیے کٹے کرن دی خاطر اللہ رسول دی گل نو بدل کے توڑ مروڑ کے انج کرا کے جدو انج دا مردہ ہے نا جدو جان نکل دی سو تے موڑ کی الفاظ زبان تے ہوندے سو اللہ دا قرآن نہ سنا دے ذرا ذوق نہ بولو سبحان اللہ سونیا سورہ الحاقہ شریف 29 سپارہ غالباً آیت نمبر 27 یا 26 میں شروع کرنے لگے ذرا ذوق نہ بولو سبحان اللہ تزیدان محترم میرے دوستان توجہ کرے جو سونیا پاک مدینے دے تاجدار صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے دنیا مردار چھکنالے کتے نے مولوی ہرسی بنے تے کتا ہے پیر بنے توجہ ہے جناب دی سونیا جڑا پیر ہوندا ہے جڑا رب دا کامل فقیر ہوندا ہے وہ دنیا دا ہرسی نہیں ہوندا ہے دنیا دا ہرسی نہیں بندا ہے میاں شیر ربانی رحمت اللہ تعالی نے سرکار آپ دی بارگاہ دے اندر سونیا آٹے دا ٹرک آیا ہے آٹے دا ٹرک آیا ہے آپ سرکار نے اعلان کر دیتا ہے محلے والے آٹا لے کے جا رہے ہیں آپ دا مرید ورتائی جا رہا ہے مرید ورتائی جا رہا ہے ورتائی جا رہا ہے جدو سارا ختم ہویا ایک تھیلا رکھ لیا ہے میاں صاحب فرماؤں نے بیلیا آٹا ونڈ دیتا ہی عرض کردہ سونیا ونڈ دیتا ہے ایک تھیلا رکھ لیا ہے صبح واسطے رکھ لیا ہے آپ نے فرمایا بے وقوف اے بھی ونڈ دے جس رب وڈل سا دینے نے انہیں روٹی بھی دے چھڑنی ہے آج سانو ملہ نو کی بن گیا ہے پیرہ نو کی بن گیا ہے آدھر یار جو صدی کی تھی مسیح تو چھٹی ہو جانی ہے مسیح تو چھٹی ہو جانی ہے اگلے پجھا دینا ہے وہ سونیا اسا مسیح تا چھڑیاں نے ان پکھے دے کوئی نہیں مر گیا وہ سونیا مسیح آخر نے مولوی صاحب ہن حاجی صاحب سود والا کم کر دینے سود کی گل نہیں کرنی ہے مولوی آدھا ٹھیک ہے میں نہیں کردا حاجی صاحب زانی نے تو گل نہیں کرنی کمیٹی دا صدر ہے نے تینوں کٹ دینا ہے آدھا مینوں کی لوڑ ہے میں جدے مسئلے بیان کراں وہ سونیا اساں کرنے اساں دنیا تو نکلنا چاہنے مسیح تو تے نکل گئے پر انہیں تو دنیا تو بھی نکلنے چاہنے آئے چلے انج بول دیا موت آوے تے سونیا رسول اللہ دے غلام بن کے تے مر جائیے ان گلوں لمبا نہ کراں گل سناواں ذرا ذوق نہ بولو سبحان اللہ رب ذوالجلال نے فرمایا ہے جڑا دنیا دا ہرسی بن کے سڑے دین دا دشمن رہندا ہے دین دا دشمن رہندا ہے او سونیا دین والیاں دی مخالفت دین دی مخالفت ہوندی ہے اوے سونیا ہن سونیا اج دی مخالفتاں ہوندیاں نے فلانا مولوی نہ آوے فلانا نہ آوے فلانا نہ آوے اساں سونیا قرآن سامنے پیا ہے اس پیدا کرنے والے رب ذوالجلال دی قسم ہے ساڈے گھراں دے کول جتھے بھی آ کے کوئی مولوی بیان کرے سانو کدے وکھی والی اٹھدی نہیں کدے وکھی والی اٹھدی نہیں اوے سونیا سانو پتہ ہے جنے باطل دے بولیا جنے کوئی کھچا ماری تے اساں بیٹھے نو سیدھا کر لواں گے تے سونیا جڑا اساں بولنے اللہ دی مہربانی نال انہاں کول توڑ ہوندا نہیں
اگلے آکھدے نے یار مولوی انج بولیا ہے آندا یار مینوں پتہ نہیں میرے کول تے 12 تقریر والی کتاب پئی ہے مینوں کی پتہ مسئلہ ہے یا نہیں کہ جدوں تینوں پتہ نہیں تے حق والیاں نال پنگے لینے نہیں چاہیے اوے سونیا نہ اسا کدے پولیس دے سہارے لینے نہ کدے ڈیرے والے دے سہارے لینے اسا اللہ رسول دے سہارے نال بولنے جتے موقع لب جاوے تن کے ہی بولنے رب ذوالجلال نے فرمایا ہے ساڈے دین دی مخالفت کرنے والا صرف میرا روٹی ٹکر بند نہ ہو جاوے جدو سیدھیاں گلاں ہونیاں نے کرتوت میرے اندر نے میں ہن تاشاں بھی کھیڈنا وا کرکٹاں بھی کھیڈنا وا کبڈیاں بھی ویکھنا وا ہن میں ہوٹل تے بھی بیٹھنا وا تے گلاں بیان ہونیاں نے مقتدیاں منہ بننے نے تے مینوں شرمندگی ہونی ہے مینوں مسیت چھڈنی پینی ہے او مسیت بھی چھڈنی پینی ہے تے ایک دن تینوں دنیا بھی چھڈنی پینی ہے جدو دنیا چھڈے گا پھر کی آکھے گا یا لیتہا کانت القاضیہ ہن 2 نمبر ملا آکھے گا 2 نمبر امتی جڑا بنا پھردا ہے دین دا منکر بنا پھردا ہے کی آکھے گا ہائے موت میرا قصہ ہی تمام کر گئی ہے کی کر گئی موت میرا قصہ ہی تمام کر گئی ما اغنا عنی مالیا ہائے میں تے دین لکا تے بڑا مال کٹھا کیتا تے کم نہیں آیا توجہ ہے جناب دی کہ جے ملا جے تو اے بڑے مرے ہاں تے پھر تینوں انہاں دا ڈر نہیں رہنا سی تینوں اللہ رسول دا رہنا سی توجہ ہے جناب دی او بول تے صحیح طرح او سونیا کی آکھے گا جڑا دین دا منکر بن کے ہن نا دین بیان ہن ویکھو نا ایتھے دین پاک بیان ہوندا پیا ہن چلو آپاں 150 جڑا بھی 200 بندہ بیٹھے ہیں ہو سکدا اس بیلی نے آکھا بے داڑھی پوری رکھساں چلو ایک بندہ ہی سور جاوے مزار والا بھی خوش تے مدینے والا بھی خوش توجہ ہے جناب دی ہن ویکھو نا صرف سانو حلوے تے سیوڑیاں تنن دا جمعرات دی روٹیاں تنن دا شوق یار جی مسیح چھوڑ کے چلو جمعرات نو تے نہیں پکاونی پوندی صرف ڈھڈ اساں ودھائے نے جدوں مرے گا تے رب سونا فرماندا آکھے گا ما اغنا عنی مالیا ہائے میرا مال کم نہیں آیا حالک عنی سلطانیہ میں تے بڑا ڈھڈ ڈڈ چھڈیا سی میرا جور کتے ٹر گیا توجہ ہے جناب ہسدے نے انج ہے یا نہیں اللہ دا پاک قرآن ہے حالک عنی سلطانیہ پروردگار فرماندا ہے آکھے گا ہائے او میں تے بڑا حرام حلال تھنیا سی بڑیاں طاقتاں سن بڑا زور لاوندا سا حق بیان لاویں ہائے ہن میرا زور کتے ٹر گیا رب سونا فرمائے گا فرشتو خذوہ فغلوہ اند گالے چ پاؤ کھا لعنت دا توک یہ بڑا بھجا بھی نہ قرآن نہ پڑھی وے جدو صاحب مزار نو منظور آ تے کیوں نہ پڑھی وے توجہ نہیں کیتی جناب نے بولو تو صحیح طرح توجہ ہے جناب دی اور سونیا جتے رب سونے حق دی گل کرانی ہوئے نا تے باویں کوئی ٹیل لا لوے نا او کدے روک سکدی نہیں رب کوئی نہ کوئی بہانہ بنا ہی چھڑدا ہے ہیں توجہ ہے جناب دی چلنا اگے جدو لعنت دا توق پہ جانا ہے یہ جیڑا ہن کوشش ہوئی ہے بھئی بیان نہ ہوئے یہ بھی لکھا پیا ابیلی لکھی بیٹھے جدو لعنت دا توق گالے پہ جاسی رب سونا فرمائے گا ہونا انج کرو ثم الجحیم صلو ہونے نو بھڑک دی آگ دے وچ تنو بول دے نہیں بڑک دی آگ دے ویچ نپو یہ اے تو سمجھ آدھی پنجابی یہ نہیں تو دی ٹھاڑ دے بندے تو سب پنجابی بڑی سمجھ دیو فرشتیاں پھڑنا ہے تے آگ دے ویچ دینا نپ یہ میں سنائی جانا بڑے مولوی نے آخلا میں بھی ایک گلہ ہیں یا نہیں ترجمہ میں سنا دا پیا سادے تے موٹے جے لفظ توجہ ہے جناب دی جدو فرشتیاں نپ دینا تے انج پولا اس سے جی میں آلو نہیں ہو جاندہ دھوئیں چ نپیے تھا رب سونا فرمائے گا ہون کڈو
ثم فی سلسلۃ زرعها 70 ذراعا فاسلکوہ. رب سونا فرمائے گا ہن اینو کڈو، کڈ تے اندے منہ وچوں سنگول پاؤ تے پخانے والے پاسوں کڈو. فاسلکوہ اینو پرو دیو. کی کر دیو؟ یہ جڑا دین دی مخالفت کردا ہوندے واسطے. کیندے واسطے؟ دین دی مخالفت کر. جدو پرینا تے فرشتیاں منہ چ سنگل لگاتے تے ادوں پخانے والے پاسوں کڈ تے انج ٹنگیا ہوسی تے مڑ آکھے گا پتہ نہیں کیڑی کیتی نو پھڑا کھا. تے گال والا بھی تو ہونا ہے. ہاں کیڑی کیتی نو پھڑا کھانا ہے. آپ فرماندا انہو کان لا یؤمن باللہ العظیم. تو عظمت والے رب تے ایمان نہیں سی لیا. یہ بندہ ایمان والا ہوئے تے دین دا دشمن ہوئے کدے سوال ہی پیدا نہیں ہو سکتا. بندہ ایمان والا ہوئے تے دین دا دشمن ہوئے یہ کدے ہو سکدا نہیں. ایمان والا تے دین سن سن کے ٹھرتا ہے. کی ہوندا ہے؟ مومن بندہ سن سن کے ٹھردا ہے. توجہ ہے جناب دی. سانو اج کچھ لوگ آندے نہیں جی کی ہے جی اے یزیدی نے. توجہ ہے جناب دی. کوئی بندہ ثابت کرے قبلہ جوید صاحب بیٹھے نے انہاں دے ڈیرے دے کنجریاں نچیاں ون سانو آکھو یزیدی نچیاں نے ویکھیاں نے. ساڈے کسے ڈیرے تے کوئی ثابت کرے, کوئی کھاڑا ثابت کرے, کوئی میلہ ٹھیلا ثابت کرے. توجہ ہے جناب. ساڈے مرشد کریم دا عرس شریف ہوندا لوکی مثالاں دیندے نے چشتیاں دا عرس. یار کمال دا عرس ہوندا ہے. نہ کوئی اکھاڑا نہ کوئی کبڈی, صرف اللہ دا قرآن تے پاک محمد دا فرمان. ذرا بولتے سے نا اچھی سبحان اللہ. تے سونیا یہودیاں نو یار اساں بنایا, بھیڑیاں دے یار اساں. توجہ ہے جناب دی. اور بولتے صحیح ذرا اچھی بولنا سبحان اللہ. ہن جدو اللہ دا قرآن کسے دی یاری تو روکے جیڑا ہوندا یار بنے. ہن شرابی اللہ دا دشمن ہے یا نہیں؟ اور پردے دا انکار کرنے والا اللہ دا دشمن ہے یا نہیں؟ اکھاڑے لوان والا اللہ دا دشمن ہے یا نہیں؟ اللہ رسول دا دشمن ہے. اوے سونیا اللہ رسول دے جڑے دشمن نے دین دا انکار کرنے والا اللہ رسول دا دشمن ہوندا یا نہیں؟ تے ساڈیاں یاریاں انہاں نال نے. ایتھے اللہ دا قرآن کی فرماندا ہے, ذوق ہوے تے سنا نہ دیواں. سورہ ممتحنہ دی آیت نمبر 1. بولتے صحیح سپارہ 28 ذرا اونچی بول سبحان اللہ. سونے رب العالمین جل مجد الکریم نے اپنے عظیم کلام دے اندر ارشاد فرمایا. سونا رب العالمین فرماؤندا ہے یا ایھا الذین آمنوا لا تتخذوا عدوی وعدوکم اولیاء. پروردگار جل مجد الکریم نے فرمایا ہے اے ایمان والےو جڑے میرے دشمن نے, جڑے میرے دشمن نے, جڑے میرے دشمن نے, جڑے تھوڑے دشمن نے, کدی انہاں نو یار نہیں بناونا. توجہ ہے جناب دی. ہاں اللہ فرماتا جڑے میرے دشمن نے انہاں نو یار بناونا نہیں. ہن یاری کو دشمناں دی بھی گل کر دیواں. توجہ ہے جناب دی. ہن جڑا قرآن دے فیصلے نو بدلے او دشمن ہے اللہ رسول دا یا سجن ہے؟ پکی گل ہے. جڑا رب دے قرآن دے فیصلے نو بدلے صرف روپیاں دی خاطر, بس آخری گلاں دو سناواں تے اجازت چاہواں ذرا ذوق نال بولو سبحان اللہ. جڑا اللہ دے قرآن دے فیصلے نو بدلے اللہ رب العزت دا دشمن ہے یا سجن ہے؟ جے تو ایمان والا ہے تے جیڑا آندا میں ایمان والا تے پھر دشمناں نال یاری لائی کھڑا ہے تے مڑ چھونی چ پانی نہ لویں چولے چ لے لوکی آکھنا ٹھیک ہویا. چشتی گالاں کڈ دے نے کیڑی میں گال کڈی تھانوں کڈی؟ بولو تو صحیح ذرا.
آسان ہے بھی جنہ دے سامنے جا کے چوں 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 کر دیں انہوں نال لے ہو بھی آج چشتی آئے بیٹھا تو میاں صاحب گانا سنو چاہ ہن جیڑے اللہ سونا فرماندا میرے دشمناں نال یاری لاونی بولو تو صحیح ذرا اچھی بولو نا میرے دشمناں نال یاری نہیں لاونی تے جیڑے پھر اللہ رسول دے دشمناں نو آدھا یار بنائی بیٹھے نے ہن میں انہاں دی گل نہ سنا دے میں تھوڑی جی جیڑا قرآن دا فیصلہ بدلے او دشمن ہے یا نہیں رب دا جیڑا قرآن دی بدلے رب دا دشمن ہے یا نہیں سناواں مڑ رب دا قرآن رب العالمین فرماندا ہے فلا تخشوا الناس واخشونی بولتے صحیح ذرا اور مرو شیر سے بولتے تو قرآن سے کیوں نہیں بولتے اللہ فرماندا ہے لوگاں دا خوف نہیں کرنا کسی مولوی ڈرے بیٹھے ہیں یہ سیدھی کیتی مزید تو کر دے اللہ فرماندا لوگاں دا خوف نہیں کرنا جے نہیں ہو سکتا تو ریڑی لا لو سیب بیچ لو انگور بیچ لو مسیت نو آمدن بہت ہی لب جانی تے حلال دی لب جانی توجہ نہیں کی تھی رب فرماندا ہے لوگاں دا خوف نہ کرو وخشونی میں پروردگار کو ڈرا اگے فرمایا ولا تشترو بآیاتی ثمنا قلیلا پروردگار فرماندا ہے میریاں ایتھاں دے بدلے ذلیل قیمت نہیں لینی ذلیل قیمت نہیں لینی ہن ایتھے کئی بیٹھے ہون گے کئیاں دے جاجی رشتہ دار ہونے نے کسے دا پیو جج ہونا ہے کسے دا پھرا ہونا ہے کسے دا چاچا ہونا ہے چلو ایتھوں نہیں تے کسے دا تے ہونا ہی ہے نا کہ تو شادی بیاہ ہونا تھا نہیں دیکھنا کدھر جانا ہے کدھر نہیں جانا او یار کوئی نہیں ہو چلو آپ تو ٹکور کھاتے آ جانا ٹڈل رہ گیا رب فرماوے جڑے میرے دشمن نے انہوں نے یار نہیں بناونا تے جدو نیوندر جا تے پا رہی ہیں تے ٹکر تن رہی ہیں تے پھر تیری یاری شک رہنا جتھوں رب دے دشمن جتھے تیار ہوندے ہونے تو اوتھے جا تے پوتر دے آویں دھی دے آویں تے مڑا کہ میری یاری کوئی نہیں ڈب نہیں مرنا رب سنے تے تھے او جتھے میرے دشمن ہیں تساں اوتھے نہیں جانا تساں اوتھے یاریاں نہیں لاونیاں رب دا پاک قرآن فرماندا ہے سنا دے میں رب دا قرآن ذرا اچھی بولنا سبحان اللہ سارے نو کافر کہی جاندے نے اور مولوی نہیں کہیدا وہ ٹکر جب پہ نہیں کہیدا اساں تے اللہ دا قرآن سناونا ہے جے مسلمان ہے تے دل کھول کے سن ذرا ذوق نہ بول سبحان اللہ پروردگار جل مجد الکریم نے اپنے عظیم کلام دے اندر ارشاد فرمایا سونے توجہ کریے مسلمان غیور سنی مسلمانوں ذرا ذوق نہ بولو سبحان اللہ پروردگار جل مجد الکریم نے فرمایا ہے وَمَن لَّمْ يَحْكُمْ بِمَا أَنزَلَ اللَّهُ فَأُولَٰئِكَ هُمُ الْكَافِرُونَ ہائے سنا دے میں دا ترجمہ او قرآن دے لفظ پڑھنے فرض نہیں قرآن دا علم پڑھنا فرض ہے میرا پوتر قرآن پڑھ گیا میٹرک کر گیا گل گیا ہی توجہ ہے جناب دی پڑھنا فرض نہیں ہے سکھنا فرض ہے توجہ ہے جناب دی سناواں ترجمہ جڑے ستے پہ اچھی بولو سبحان اللہ حالی میں لات بدلنی ہے پر بدلنا نہیں ہے اسے دیکھا اختتام کرنا ذرا ذوق نہ بولو سبحان اللہ سنا دے ماں تے موڑ جے تو حالی یاریاں رکھی تے موڑ چھونی جی پانی لڈو بمر صحیح گل رب دا قرآن سامنے پی ہے اپا جیڑا رشتہ دار اچھا نام کملی والے دا اچھا مقام کملی والے دا سونے دا نام سونا سونے دا شان سونا سونے دا مقام سونا توجہ ہے جناب دی آپ تے جڑے برادری والے جڑا چلے ٹھیک ہے دین پاک دی مننے جڑا نہ مننے سر خسماں دا کھا جا دے تو سانو قبر وچ کم ہونا
جنہ کام ہونا ہے ساتھ انہاں نال رواں حضور فرماندے نے آخرت دی زندگی ایڈی لمبی ہے اگر ایک کبوتر آوے نا ایک رائی دا دانہ سٹ کے زمین تے چلا جاوے پھر 1000 سال بعد پھر آوے ایک رائی دا دانہ سٹ کے چلا جاوے پھر چلا جاوے پھر 1000 سال بعد آوے ایک دانہ رائی دا سٹ کے چلا جاوے حضور فرماندے نے ایک نہ ایک دن زمین تو لے کے آسمان تک دنیا تے بھری جا سکتی ہے آخرت دی زندگی پھر بھی نہیں مک سکتی جیڑی ایویں تینا ساواں دی ہے ان دے پیچھے ذلیل ہے تے جیڑی مکن والی نہیں ویندے ویکھی جائے گی توجہ ہے جناب دی اچھا آسان ہے وہ نہیں رب آپ جنت دے دے گا اچھا عظیم جیڑی چیز او رب دے دے گا تے ٹکر رب نہیں دینا ہے مسلح ڈب نہیں مرنا سنا دے مانا ذرا ذوق نہ بولنا سبحان اللہ تساں ذوق بناؤ بس میں تو سناواں تے ترجمہ سنا کے جا چاواں ذرا ذوق نہ بولو سبحان اللہ تو عزیزان محترم میرے دوست توجہ کریں جل رب العالمین جل مجد الکریم نے فرمایا ہے وَمَن لَّمْ يَحْكُم بِمَا أَنزَلَ اللَّهُ فَأُولَٰئِكَ هُمُ الْكَافِرُونَ سنا پروردگار جل مجد الکریم فرماؤندا ہے جڑا میرے اتارے تے حکم نہ کرے میرے اتارے تے فیصلہ نہ کرے فَأُولَٰئِكَ هُمُ الْكَافِرُونَ پروردگار جل مجد الکریم فرماؤندا ہے او لوگ کافر نے اے دیان نے چاہنا قرآن دا فیصلہ ہے نا بولتے صحیح ذرا مرے اونچی طرح بولتے صحیح ہیں رب دے قرآن دا حکم ہے حاکم دا کم ہے مسلمانہ دی مال دی بھی حفاظت کرنا جان دی بھی عزت دی بھی حاکم دا کم ہے تھے نہیں بھی اس طرح نچونا اللہ فرماندہ جڑا ساڑھے اتارے تے حکم فیصلہ نہ کرے اور لوگ کافر نے یہ انہوں نے چشتی آنے کافر نے یہ رب دا پاک قرآن ہے اور اگے سنا دے میں اگلی آیت سنا دے میں ذرا ذوق نہ بولو سبحان اللہ مڑ تینوں پتہ لگے ساڈی دشمناں نال یاری ہے جو رب دے سجناں نال یاری ہے رب دے سجن بابا فرید ورگے نہیں داتا علی حجویری ورگے نے ذرا ذوق نہ بولو سبحان اللہ تو عزیزان محترم میرے دوست توجہ کریں جل رب العالمین جل مجد الکریم نے فرمایا ہے وَكَتَبْنَا عَلَيْهِمْ فِيهَا أَنَّ النَّفْسَ بِالنَّفْسِ وَالْعَيْنَ بِالْعَيْنِ وَالْأَنْفَ بِالْأَنْفِ وَالْأُذُنَ بِالْأُذُنِ وَالسِّنَّ بِالسِّنِّ وَالْجُرُوحَ قِصَاصٌ فَمَنْ تَصَدَّقَ بِهِ فَهُوَ كَفَّارَةٌ لَهُ وَمَنْ لَمْ يَحْكُم بِمَا أَنزَلَ اللَّهُ فَأُولَٰئِكَ هُمُ الظَّالِمُونَ اے ملا دے سامنے والے آیت کریمہ رکھی سونے رب العالمین جل مجد الکریم نے سورہ المائدہ شریف دے اندر آیت نمبر 45 مکیت 46 شروع ہوئی ہے رب ذوالجلال نے فرمایا ہے اساں تورات دے اندر بھی واجب کیتا سی تورات دے اندر تورات شریف دے اندر بھی واجب کیتا سی ان النفس بالنفس جان دے بدلے جان پرچا نہیں بولتے صحیح ذرا جان دے بدلے قتل دے بدلے قتل دے بدلے قتل پرچا نہیں پوسٹ مارٹم نہیں ہوئے سونیاں وڈن ٹکن نہیں سونے پاک مدینے دے تاجدار صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے جب مردے نو نہ لاؤ آہستہ آہستہ ہاتھ لاؤ جنازہ چکو تے آہستہ آہستہ ڈرو فرمایا مردے دی ہڈی توڑنا تے زندہ دی توڑنا برابر ہے اور سونے رب العالمین نے فرمایا ہے جان دے بدلے جان والعین بالعین آنکھ دے بدلے آنکھ پرچا نہیں والعنف بالعنف سونیا آنکھ دے بدلے آنکھ پرچا نہیں والعذن بالعذن کان دے بدلے کان پرچا نہیں والسن بالسن دند دے بدلے دند والجروح زخم دے بدلے زخم
اور رب العالمین جل مجد الکریم دا قانون کی ہے قرآن دا جس بندے دے نال جڑا ظلم ہوئے اگر کسی نے کسی دا دند توڑیا ہے ان دا بدلہ دند توڑنا ہے پرچا نہیں ہے وہ سونیا یہ اگلے دا دند توڑے ٹوٹے تے پھر لاک لبدی نہیں لاک لبدی نہیں اے سونیا اللہ دے قرآن دے قانون نو پیچھے کیوں رکھیا گیا ہے سونیا جدو اللہ دے پاک قرآن دے قانون دے مطابق جدو سزا جزا لبے ایک تے دنیا چ گناہ معاف ہوندا ہے آخرت دا عذاب معاف ہوندا ہے پھر اسلام نے اگے رکھا ہے تو زخم کردہ تو زخم ہے یہ پھر اے نہیں تے اگلا جاندہ پھر ہمیں تیرے نال زیادتی کیتی آیا بیٹھا کان تیرا وڈیا تے وڈ دے یا انہیں روپیے لے توجہ ہے جناب اگلا آندہ ہے چلو میاں میں نو تو نا انہیں روپیے دے چاہ تے میں تنو معاف کر دینا تے پھر کان وڈی نا تے اللہ فرماندہ دیون لگ گیا نا تیرے دل چ مروڑیاں نہ اٹھیں دل چ مروڑیاں دل اوکھا نہ پوے خوشی دے نال دے توجہ ہے جناب دی اللہ فرماندا ہے جدو تو ایک کفارہ اے ادا کر دے سے اسا تیرا گناہ معاف کر دے سائیں ہن جن دے نال زیادتی ہوندی بیچارہ اجڑ جاندا کہ او راج جاندا تے اللہ فرماندا وَمَن لَّمْ يَحْكُم بِمَا أَنزَلَ اللَّهُ فَأُولَٰئِكَ هُمُ الظَّالِمُونَ اللہ فرماندا جڑے ساڈے اتارے تے حکم تے فیصلہ نہ کرن لوگ ظالم نے موڑو نہ دے بوئے تے اولاد چھڑی کھڑے ہیں تو اللہ فرماندا جیڑے میرے دشمن ہیں نا تو انہاں نال یاری نہیں لامنی انہاں نال یاری نہیں لامنی توجہ ہے جناب دی سونیا اساں اللہ دی مہربانی نال نہ کسے نو نچن دا درس دینے ہیں نہ کسے نو دھی بہن باہر ننگی کڈھن دا درس دینے ہیں اساں جدوں بھی بولے ہیں نا تیری غیرت حیا بچاون واسطے یار تیری عزت بچ جاوے ہن سونیو سانو آج اس قوم نے مشہور کیتا اے یزید دے حامی نے اے یزیدی نے او سونیا اسا دعوے نال کہنے ساڈے ورگا حسینی کوئی تساں کہندے یزیدی شیطان بڑا چنگا ہے چنگا ہے یا نہیں اب بولو مرو تو صحیح جے بولن تے او تینوں ہیڈ ماسٹر بنا چھڑ دیو اس قوم نے ماسٹر ثابت کرنا واسطے انہوں ہیڈ ماسٹر چ بنا توجہ ہے جناب کہ فرشتیاں دا ہیڈ ماسٹر توجہ ہے جناب اے جیڑا ہے نا ابلیس اے بڑا نیک سی ہے گا سی یا نہیں ہے گا سی مننا پئی سی بولو تو صحیح ذرا ایو تو میں پوچھدا پہ پہلے ہاں عبادت گزارا مر سے منی بیٹھے نا پہلے عبادت کردا ہاں انہاں کو تو اپنے مننا پوسی تے ایک کدو لانتی بنیا ادب نے کیتا تے رب فرمایا ابا واستکبر وکان من الکافر اللہ فرمایا انہیں ساڈی نہیں منی کنا جو ہو گیا ہے ہن اساں جدوں بھی شیطان دی گل کرساں تے سانو پہلے آکھنا پڑنا یار بڑا چنگا ہا پہلے تے دعا لفظ دے واسطے بولنا پوسی یار اے نا پھر جدو نہیں منی تے بھیڑا ہو گیا یزید پہلے چنگا ہا سا انی گل کیتی پہلے چنگا ہا ہونے کوئی پینڈے چوبے نا نمازی یارا چنگا بلا منڈا دیا تہجد ہی پڑھدا تے 5 وقتی نماز پڑھدا پتہ نہیں ہن کئی وج گئی سو کئی وج کھج گئی سو آندے نے کونی نیک آ تے او ہن چوریاں پہ کردا ہے زنا پہ کردا ہے جیڑا بھی جرم کردا پیا اسی نے یار پہلے یار بڑا چنگا ہا تعریف ہوندی ہو گئی مڑ اسی نے یار انہاں بھڑا کام کیتا اساں دے حامی ہیں مڑ ایک بندہ آندا یار پہلے بندہ چاہوں کام چنگے کردا ہن بھڑے پہ کردا ہے ہن چنگا بھی ہوندا آکھدا پیا بھڑا بھی آکھدا پیا ہے اے ہوندی تعریف ہے صرف انہی کیوں ہوندی پی جدوں چنگا ہا تے جدو یزید ٹھیک آ تے ٹھیک نو تے ٹھیک آکھنا پڑنا جدو غلط آ اس تو اگاں سانو کو ثابت کرے بھی انہوں چنگا آکھا اینی گل دی وانڈ کرنے چ اساں دشمن جو تساں تے پنڈ وچ کتھے دی کرو تے تسی نہیں مطلب دشمن بن ساڈا صرف آ جرم اساں اکھا بھی پھیلی نہیں
جی انج یہ جو رولا نہ کر دے قبلہ چشتی صاحب تے سونے تے صحابہ دی عزت کنے بچاونی سارے تے رولن والے پھردے سن سارے تے ٹکر جپ پھردے سن ٹکر لب جاوے سور لب جاوے بس ساڈا ڈڈ بریوے کوئی جنت جاوے یا جہنم جاوے ہن بھی کسے مولوی دے نیڑے ہو کے نا جڑا امام مسجد ہوے اون دے نیڑے ہو کے چار ک درے کون بوتل شوتل پوا کے نا اونوں آکھ یار بندے نوں آکھ نماز پراں دفعہ میں اپاں نے کیا اپنا تے ٹکر سیدھا یہ لفظ نہ آکھے تے جنوں تیرا ایتھے درد نہیں اینوں دین دا درد ہوئے گا تو انہوں دانے بھی دیندہ پیا تنخواہ بھی دیندہ پیا گلیاں بھی انہوں دھکائیاں نے دینے پینڈ پورا گلیاں جنہیں مولوین دیندے حالی دیندے نے تے بزرگ فرمانا جڑا گلیاں لوے ہوندے مگر نماز ہی نہیں ہوندی ٹکریل مگر نماز نہیں ہوندی توجہ ہے جناب دی گلیاں جھاپ میں جیڑا آندہ مینوں کیا کہ میں آکھا تے آ جانا کدے زان پڑھنا نہیں چنگا تو نہیں آن دیتا یہ دین دا خیر خواہ ہے ان تے چاہیں دسی ہر بندہ دین والا نظر آ اور سونیا کوئی 2.5 لئی پھردا ہے کوئی 5 لئی پھردا کوئی 20 لئی پھردا ہے دنیا کائنات دے اندر جگ پھر لے تینوں ہر پاسے خواجہ محمد شفیع لجپال دا ہی غلام نظر آنے گا کوئی پنڈ ایسا خالی نہیں ہے کوئی شہر ایسا خالی نہیں ہے بلکہ عرب و عجم جاتے دیکھ لے اوتھے بھی میرے مرشد کریم دے انشاءاللہ پھر رہے ہیں انج ہے یہ نہیں اس واسطے سونیو اساں بھیڑے نو بھیڑا آکھنے چنگے نو چنگا یہ تساں بھی فیصلہ کر دینے شیطان پہلے چنگا ہاتھ بعد یہ تے پنڈ دا منڈا ہوئے پہلے نمازی ہوئے موڑ کو جرم کر لیں یار بندہ بڑا چنگا ہاں نمازی بھی ہاں تعریف ہو گئے کیتی کھڑے نے کوئی نہیں اساں جی آکھا بھی یزید پہلے ٹھیک آہ تے بعد ہوندے جڑا کیتا کردار اساں جدو استاداں نے کتاب لکھی ہے اوتے پہلے صفحے تے لکھا کھڑا یزید پلیت جدو بندے ایک نو کسی آنا پلیتا ان دی تعریف ہے جدو استادہ لکھ دے جدو بندے دی ہو گئی اننا تے نگے شین آوے تاں دے کہ اٹھاڑ دا بابا بولے تو کو بے تو سنا دے انے نو شہر پھرایا تے سارا شہر پھرایا پوچھیا انے کولو کہندا کچھ نہیں نظری آیا جنہوں نے چیشتی صاحب اینک لائی ہے لکھایا ہے انہوں نے کول آ گیا تے انے دا کی کریے ہیں ہوں یہ پھینیاں ہی نہیں ہوں تے ٹکر انا کیتی کھڑا زیادہ کھان نہ کلم مریندی ہے گھٹ کھانا کم سونا یہ صحت ہوندی ہے دھک تے پھیرانا بیماری ہے توجہ ہے جناب دی جیڑا مریا ڈوبیا پیا ڈھڈ اکھاں دا نہ ہویا پیا اونوں کی نظر آونا ہن تے قرآن دے موٹے لفظ بھی نظر نہیں آندے صحیح تے تھوڑے پنڈ کدے پردے دی گل ہوئی ہے توجہ ہے جناب دی اچھا میں گل تے دسو تسی اساں جڑے مولوی ہیں اس اسی تھانوں گھرے وڑن دینے آدے کیوں نہیں وڑن دینے کیوں نہیں وڑن دینے آئے کیے گئے اچھا مولوی آدھے کری پردہ لائی کھڑا دے وڑن نہیں دینا آندہ پردہ تے اوتھے ممبر تے مردہ ہے آکھا حد مدہ بھائی تو مولوی گھرے بڑھا اوہ تین پتہ نہیں پردہ انہاں کنجارہ مسیحے بھی آکھ پردہ اسی جو نہیں وڑھن دینے ہیں مولوی گھراں چھے تو کوئی تھوانو بھی سوچنا چاہتے تو سانو ہی نہ وڑھن گال صحیح ہے یا نہیں یہ ساڑیاں بڑیاں نے تھوڑیاں نہیں نے عورتیں نے نا تے موڑ تسی کو مولوی نے وڑھن دینے اسی آدھے پیران کول جانے ہیں اگلے بار باندھے یا نہیں باندھے تے اگلا بار بھی نہیں جانے کی ہے جی پردہ تے جدو تو جاتے منجی دے پڑک دے باننا تے مرے تھے کیوں نہیں آنا پردہ میاں شیر ربانی دا کو مرید آتے سکھنی نال کو اکھاں لا بیٹھا کندے نال سکھنی نال
सिखनी दा जड़ा साईं हुआ पटवारी वो निकला गिरदावरी थे ते मगरू ने सुनिया गल्ला भी आज को नहीं है कि आ जा तो जो है जनाब वो जो गया ना ते कात पैर रखन लगा दगा वेख्या ना ते सिख चौधरी ते डांग ले ते टुरा फिरे पिछा हटिया वड्डे ने सुनिया गल्ला तो आया नहीं रात मेरी गोल खराब थी उन्हें आखा तेरा साईं ने आखा तने मैं झाका पिया वड्डे मुड़ गया ते मोड़ सिख नजर आया भी चौधरी ते फिरदा है हुण सिखणी नू नजर नहीं आउंदा मुरीद नू आउंदा पिया तीसरी रात फिर गया ते ए हो गल ते अगू जुमा आ गया ते जुमा मुड़ो छड़दा नहीं है ते मियां साहब दी कचहरी च गया ते आप खुतबा देंदे बैठे आए ते आपने फरमाया बेलिया बंदे बन जाओ बंदे बन जाओ साडे को रोज रोज सिख नहीं बने रोज रोज साडे को सिख हुण वेख ले ना पीर दा खम है मुरीद दी इज्जत है ये तो नहीं ना पीर आप ही अंदर बड़ा रहे पीर आप ही अंदर बड़ा रहे तो जो है जनाब जी वो एक बंदा रहिंदा सी ना छड़ा तो पीर ने आना ते बड़े टैक शैक लंगर शंगर ले जाना हुंदा विवाह होया ते मोड़ पीर आया लतीफे दी गल सुना देवां ते पीर आया ना तो घर वाले बैठे ने वेंदे नाल भी घर बनदे बड़ा ने कान नाल ना अपना मुंह सिर वलेटिया ते लोग ते बह रहे हुण पीर ने अंदर मरोड़ पुठन दिया वेखा तो सही देखे बड़ा हुण आंदा मुरीद नहीं मैं थोड़ा पीर हां पीरां कोल कादे परदे तो मुंह नंगा कर जे मैं थानू हुण ना सियाणा ते क़यामत वाले दिन किवें सियाण सा क़यामत वाले दिन किवें सियाणागा एक बाबा जी आंदे पैंदे उन्हें चेहरा नंगा कीता साईं आ गए तो आंदे नाल उन्हें आखा को हया कर गैर बंदा करे उठ उन्हें आखा मैं तो बड़ा कीठा ही फिर ये नहीं लवाया ही उन्हें आखा मैं आंदा नाई कुल गया आंदा यार उस तरह दे ने वाह तेज जी ते बाबे ने आंदा गल सुन मेरी बाबे कान नाल कीता ते मुरीद ने कान तो लाए थे ना उस तरह फेरिया ते कान ला ते ओ मार देता पीर आंदा आ मुरीदा ओए की कर दिता कान वड़ दिता ओ मुरीद आंदा पीरा आ क़यामत वाले दिहाड़े रश बड़ा होना है ओए असा किवें सियाणांगे साडा पीर खेड़ा है ओ कान वड्डा मैं आखांगा जेड़ा बुच्चा साडे ओए सोनिया साडा इस्लाम गैरत दा मजहब साडा इस्लाम गैरत दा मजहब खबरदार बीबियां बाजार ना जान दियो बल्कि मदरसे भी ना जान दियो तुसे स्कूल गली खड़े हो ना उत्थे तो सिर्फ नचन टपन साढ़े सामने आया है आ चक बावे दे विच ना 2500 तो लिस्ट लैके 1500 2000 4000 तक लिस्ट चलती रही ये तो मदरसियां दा है तो यूनिवर्सिटी का तो ना ही नहीं उत्थे तो सारे हाजी ने जिवें खिबला जवेद साहब ने पूरी इनकी तशरीह कर छड्डी हुण करन दी लोड़ कोई नहीं ते तुसां सुन बैठे ने तवज्जो है जनाब दी सारे हाजी ने उत्थे तां इत्थे ते दीन वाले मदरसे जेड़े दीन दे नां ते उत्थे ते कामे पए खड़े ने सज्जे खब्बे दा की आके फिर हजरत सैयद उमर पाक दा दौर शरीफ है ते दो मियां बीवी जांदे पे राज गल कीती की गल कीती सोने पाक मुहम्मद दा यार गयूर लंघदा पिया तो उन्हें वेख्या कि यार बाजार च गल पे कर देन ते माहौल खराब पे कर देन उस हुजूर दे यार को डांग आई रख ते मारी दे सिर चीर सट्टा की कीता ओ आज तवज्जो करन जेड़े सवानी नाल ले लेंदे बाल ना चाया हुंदा स्कूटर दे अगे बात ना रेड़ी फिर देंदे आ बौखर भी ले लवी आ डब्बियां भी लई आवी कोनी पईयां बुढ़ी सौदा खरीदती पई है ये गैरत वाला स्कूटर तुरी बाल चाई फिर जदों ने सिर पाड़ दिता उमर पाक दी बारगाह च गया सोनिया फलाने बंदे मेरा सिर पाड़िया यक तरफा दा फैसला नहीं हुंदा सी ना उमर पाक ने सदाया भी साध लिया ओनू सद्या ते बेलिया हां भी इंदा सिर क्यों पाड़े तवज्जो वे ते गल सुना देवां उच्ची बोल सुभान अल्लाह तौजीदान मोहतरम मेरे दोस्त तवज्जो करे जे हजरत सैयदना उमर फारूक रज़ियल्लाहु तआला अन्हु सरकार सोने पाक मदीने दे ताजदार दा दूसरा यार जिंदे बारे आमिना दे लाल ने फरमाया है इन्नल्लाह यंतिकु अला लिसानी उमरा मेरा
جڑا عمر ہوئے جندی زبان تے حق بول گائے عمر پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے آپ نے فرمایا بے لیا اندہ سر کیوں پاڑیا آئی عرض کردہ سونیا اے بازار دے اندر انہاں دونا گل کیتی ہے میری غیرت نے گوارا نہیں کیتا ہے میری غیرت نے گوارا نہیں کیتا ہے بازار دے اندر یہ انج دیاں گلاں کرن ماحول خراب ہوے گا مینوں غصہ آیا ہے میری ایمان جذبہ ایمانی آیا ہے میں دے سر وچ ڈانگ ماری ہے اے گل چھڈ دے وے نو سر دی پے جاوے میں تاں سر پاڑیا ہے عمر پاک نے جدوں گل سنی آپ نے نہیں فرمایا نو ڈھک دیو نے سر کیوں پاڑیا ہے حضرت عمر پاک فرماؤندے نے فتبارک اللہ آپ فرماؤندے نے اللہ تینوں برکت دے کی دے اللہ تینوں کی دے اللہ برکت دے اچھا او سر پاڑھن والے نو برکت لبدی پئی ہے تے رن گلن والے نو کی لبنا ہے توجہ ہے جناب گل بھی دو میاں بھائی ہیں حضور دے یار نو گوارا کتھے اساں یار ایویں صرف نہ اسلام نو بدنام کرنا ہے خدا دا نا جے آ 4 دن دی زندگی ہے اللہ رسول دی مان کی زندگی جی اس بزرگاں دا درست منایا ہے تے بزرگ ادو خوش ہون گے جدو انہاں دے سائیں دے طریقے تے چلنا اس واسطے سونیو دعا کرنے اللہ سونا عمل دی توفیق نصیب فرماوے جو سنیا سنایا رب سونا اپنی عظیم بارگاہ دے اندر شرف قبول عطا فرماوے جڑی غلطی کوتاہی ہوئی ہے رب سونا پاک محبوب دے جوڑے پاکاں دے صدقے معاف فرماوے آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.